ہن بھی ذرا وزٹ کر جا کے کتنی مسیتاں دے تو 3 سپیکر اتار کے ایک سپیکر رکھے آزان 4 پاسے نہیں ہو سکتی 32,000 پرچے ہوئے مولوی تے اس بنیاد تے کہنے 4 پاسے سپیکر لا کے آزان دیتی ہے وہ ظالمو جمعے دے خطبے تساں بند کیتے آزاناں نال کیڑے ماحول خراب ہوئے جس آقا دا سا کلمہ پڑھیا اس سونے نبی نے تے دسے آئے جتھے تک آزان دی آواز جاندی ہے شیطان نس جاندا ہے برکتاں آ جاندیاں جس آقا دا سا کلمہ پڑھیا انہیں دسیا جدو مصیبت آوے آزانہ دے وہ جس آقا دا سا کلمہ پڑھے آئے انہیں تے آکھا میرے اکھاں دی ٹھنڈک نماز تے جیڑی قوم ساڑی چل پئی ہے اس قوم نو کون دسے کہ پی ایس ایل دے میچاں واسطے تیرے قذافی سٹیڈیم دے سجے کھبے 16 مسیتاں نو تالے لگے 4 دن نہ زان ہوئی نہ نمازاں ہوئیاں مولویاں دے گریبان نپ کے پلسیے کہندے رہے اگر تو مسیت کھولی تے دہشت گردی دا پرچہ دے کے اندر کر دے آگے میری گل تے غصہ کرن دی بجائے ایک لمحے واسطے اپنے اندر دے مسلمان تو پوچھے مسلمان پاکستان میچاں واسطے بڑھیا سی کہ محمد عربی دے دین واسطے بڑھیا سی اوے میں گناہگار بندہ میں نو چھوڑ ایک پاسے تیرے پیودا دے مسلمان سن تو بھی مسلمان ہے تیرے رگاں وچ بھی خون مسلماناں دا ہے اپنے آپ تو پوچھ کے پاکستان دے واسطے لکھاں دھیاں تے لکھاں پتر تے لکھاں بابے قربان ہوئے کس واسطے قربان ہوئے اساں تے یہی سنیا ہے کہ پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا اساں تے ہی سنیا ہے کہ محمد عربی دے نام دی خاطر تواڈے وڈے بھی قربان ہوئے تے ساڈے وڈے بھی قربان ہوئے اساں تے ہی سنیا ہے تیرے راوی دا رنگ لال اس واسطے ہویا بچیاں دیاں لاشاں جواناں دی بوڑھیاں دیاں لاشاں اس واسطے آئیاں کہ وہ کہندے سن بٹ کے رہے گا ہندوستان بٹ کے رہے گا پاکستان اور پاکستان کا مطلب کیا جنہاں نو آندہ ہے ہوتے بولو پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا میں نو دسو تے صحیح اس بیٹی نو کی جواب دے ہوگے قیامت دے دیانے آج بھی ان دی روح پچھ رہی ہے جڑی ہجرت کر کے پاکستان والا رہی سی رستے وچ ہندوؤں سکھاؤں دی عزت بھی لٹی ان دیاں باواں تے کٹ بھی لائے انہوں چھریاں ماریاں تلواراں ماریاں زخمی کر کے بارڈر دے نال سٹ دیتا اتھوں گزردا ایک مہاجر بابا کہندا میں دیکھیا آخری سال یہ لے رہی ایک بیٹی آکھیا چل بیٹی تینوں پاکستان لے چلا شاید تو بچ جاویں تیرا علاج کراواں گے تے اس آخری باری جڑی گل کیتی انہیں کیا بابا نہیں تو جا میں میرے بچن دی امید نہیں میں پاکستان جاون دے قابل نہیں کیونکہ میں سنیا اس پاکستان وچ حضور دا نظام نافذ ہو گیا ہے میں سنیا جدو اذان ہوندی ہے پاکستان دے بازار بند ہو جاندے نے میں سنیا ہے مسجداں وچ رش لگ جاندا ہے میں سنیا ہے جس ویلے مسلمان بیٹیاں بازار وچ کوئی چیز خریدن واسطے ضرورت نال نکلدیاں نے پردے وچ جاندیاں نے تے نوجوان نظراں جھکا لیندے نے ساڈیاں بہناں گزردیاں پئی تے میں شرمندہ ہوں میں اس دھرتی تے پیر رکھن دے قابل نہیں جتنے سونے محمد دا دین نافذ ہو گیا ہے میں نو ہندو پلید کر گئے سکھ پلید کر گئے تو انج کر میری چادر لے جاؤ تے پاکستان کسے درخت لٹکا کے اتوں دے جواناں نو کہنا کہ میرے ویرو پاکستان دی قدر کرنا لکھاں بیٹیاں آنا چاندیاں سن اس وطن وچ رستے وچ ہی اجڑ گئیاں لکھاں ماواں رستے وچ ہی رل گئیاں لکھاں بچے رستے وچ ہی ٹکڑے ہو گئے تساں دی قدر کرنا اے اللہ دی بڑی وڈی نعمت ہے یار اپنے آپ تو پچھا تے سیارہ آج جو بیٹیاں پچھتیاں تے ہون گیاں انہاں دیاں روحاں سوال تے کر دیاں ہون گیا جے پاکستان دیاں دھیاں دیاں کرکٹ ٹیماں تساں بنانیاں سن پھر ساڈیاں اس تے لٹاون دی لوڑ کی سی جے پاکستان دیاں بیٹیاں نو رنڈیاں تے طوائفاں تے ایکٹر بنا کے تساں ہندوستان دے سٹے جاں تے بھیجنا سی تے اپنے شادیاں تے مسلمان بیٹیاں نچاڑیاں سن پھر ساڈے بچے مراون دی لوڑ کی سی دسو تے صحیح لوگو ایک پیو دے اگے 6 بیٹیاں دیاں عزتاں لٹیاں گئیاں
ਪਿਓ ਦੇ ਬਾਜ਼ੂ ਵੀ ਕੱਟੇ ਗਏ, ਲੱਤਾਂ ਵੀ ਕੱਟੀਆਂ ਗਈਆਂ, ਤੜਪਦੇ ਤੇ ਸ਼ਹੀਦ ਹੁੰਦੇ। ਆਖਰੀ ਸਾਹ ਲੈਂਦੇ ਉਸ ਪਿਓ ਦੇ ਸਾਹਮਣੇ ਬੇਟੀਆਂ ਦੀ ਇੱਜ਼ਤ ਲੁੱਟ ਕੇ ਦੋ ਦੁੱਖ ਦਿੱਤੇ ਗਏ। ਤੇ ਫਿਰ ਵੀ جناب لوگ حضور دے دین واسطے پاکستان بنا کے دے گئے، تساں اس پاکستان نو چوراں ڈاکواں بدماشاں دے حوالے کر دیتا۔ جدوں مولوی گل کرے تواڈے ہاتھ اٹھ پیندے نے، مولوی سیاست میں آ گیا، مولوی سیاست میں آ گیا۔ کدی اپنے آپ تو پوچھیا بھی ہے اے پاکستان تیرے تو ہی سوال کر رہا ہے؟ میں تے تینوں پہچان دیتی، تینوں ڈاکٹر بنایا، مولوی بنایا، پیر بنایا، صوفی بنایا، بزنس مین بنایا، تو پاکستان نو کی دیتا؟ اس طرح دے چور تے ڈاکو حکمران دیتے، پھر کہنا ہے میں پاکستانی ہاں، پھر کہنا ہے جناب ہمارے حالات ٹھیک نہیں ہو رہے، پھر کہندے ہو ساڈے پاسپورٹ دی عزت نہیں ہوندی۔ اپنے آپ تو پوچھ کس واسطے تو بنایا سی وطن تے کر کی رہا ہے؟ اس ہی درد دا ترجمہ شاید کسے پنجابی نے اپنی بولی وچ بھی کرن دی کوشش کیتی ہے کہ دل تے ہاتھ رکھ، سچ سچ دس ہے مسلمان دا مطلب کیا؟ یہ عشق نبی نہیں سینے وچ ہو وت راز ایمان دا مطلب کیا؟ وت ہندوستان ہی ٹھیک ہسے اتنے نقصان دا مطلب کیا؟ جتھے پاک نبی دی عزت نہیں ہو اس پاکستان دا مطلب کیا؟ میں نو دس دے صحیح ہو مسلمان جس وطن دے اندر حضور دی عزت دے خلاف گلاں آئیاں تے اس ویلے تے جناب نیٹ بند نہیں ہویا، جدو حضور دے خاکے بنے ادو تے نیٹ بند نہیں ہویا، لیکن جدو نواز شریف دی حکومت نو خطرہ پہ جائے ہر شے بند ہو جائے۔ میں نو دس دے صحیح جے بھی تینو ہوش نہیں آیا تے کدوں آنا آیا، تے جے بھی تانوں عقل نہیں آئی تے کدوں آنی ہے؟ اسی تانوں یہی دسن آیا کہ ہن اللہ دا واسطہ جے جاگ پو، پھر کسے روڑی تے تیری بیٹی یا میری بیٹی دی لاش نہ پئی ہوئے، پھر کسے نالی دے تیرے پتر یا میرے پتر دی لاش نہ ہوئے۔ اوندا اکو طریقہ ہے اس وطن وچ سونے نبی دا نظام لے آؤ۔ اور وہ کس طرح دا نظام ہے؟ حضور فرماندے نے مومن کی مثال سر اور جسم کی مثال ہے، ایک حصے کو تکلیف ہو تو پورا بدن بے قرار ہو جاتا ہے۔ تو پھر کشمیریاں دا درد محسوس ہویا تھے؟ ہولی ہولی بول رہے ہو؟ انج درد محسوس ہوتا ہے کہ کشمیریاں دی دھی دی عزت لٹی جے تے جڑے عزت لٹن والے ہندو نے انہاں دیاں فلماں شدرے چل رہی ہون، انہاں دے گانے تہاڈی شادیاں تے چلن تے ساڈیاں دھیاں نچ رہی ہون، اینوں کشمیریاں دا درد کہندے نے۔ ساری چیزاں دے وچ تانوں شریعت بھلی ہوندی ہے، شریعت دو ٹائم یاد آندی ہے۔ ایک حضرت جدو غریب دی دھی دی ان دے واسطے حق مہر لکھنا ہوئے ادو انہوں شریعت یاد آندی۔ حق مہر کتنا لکھی ہے جی؟ شری لکھ دیو، تے شری انہوں دے من نزدیک ہوندہ 5000۔ یاد رکھ لو اسلام دے اندر حق مہر دی کوئی حد متعین، تھوڑے تو تھوڑا بھی ہو سکتا ہے تے زیادہ تو زیادہ بھی، بلکہ غریب دھی دی جدو شادی ہوئے تو میں کہنا کہ کم از کم حق مہر 20 لاکھ لکھنا چاہیے، تاکہ طلاق بکن تو پہلے ایک باری انہوں پتہ ہوئے کہ اگر میں اے نہیں کہ میری مرضی چلنی ہے، جدو میں چاہواں جناب کسی دی بیٹی دا گھر اجاڑ دیں، انہوں پتہ ہونا چاہیے کہ اگر میں بولیا تو میں نے 20 لاکھ دینا پڑنا۔ کی خیال ہے جی؟ اگر حضور دا دین آیا تو پھر انہاں مسائل دا حل ہونا ہے۔ تو سارا سسٹم ہی کفر دے حوالے کر دیتا، سارا نظام ہی کفر دے حوالے کر دیتا، تو انہوں ڈاکٹر دی گل تے اعتبار ہے، حضور دی گل تے اعتبار نہیں۔ سرکار عیادت دا طریقہ کی ہے کہ رحمت للعالمین مریض کل جاندے سن تے حضور مریض دے متھے تے ہاتھ رکھ دے سن تے فرمانے سن لا باس طہورن انشاءاللہ، فکر نہ کرو انشاءاللہ یہ بیماری تمہیں گناہوں سے پاک کر دے گی۔ اونچی بول لو۔ تے ساڈا سسٹم علاج دا کی ہے کہ مریض تو تھوڑی دی تکلیف ہوئے اس کے برتن الگ کر دیں، اس کا بستر الگ کر دیں، اس کا کھانا الگ کر دیں،
पुराने जमाने कुत्ते बिल्ले का खाना अलग होता सी, दौरे हाजिर च मुसलमान सक्का पुत्र अपने प्यो के बर्तन अलग करके बैठे, शर्म नहीं आती? तुहानू डॉक्टर की गल ते एतबार है, रसूलुल्लाह की गल ते एतबार नहीं? मेरे नबी रहमत लिल आलमीन ने 71 गुलामां दा जूठा पी के ते आपने 71 गुलामां ने दुध पीता ते उस प्याले विचों जेड़ा दुध बचिया हुजूर ने वो पीता ते वो नोश फरमा के हुजूर ने फरमा सूरल मोमिन शिफाउन, मोमिन का जूठा भी शिफा होता है। ऊंची बोलो। ये गल्लां कौम नूं दसण दी जरूरत है। ये जी जरासीम लग जाते हैं, अगर इतने जरासीम लगते हैं तो फिर जेड़े मकैनिक ने बेचारे कम करते हैं, जे हथ काले होंदे ने सिर्फ बिस्मिल्लाह पढ़ के सादा पानी सुटते हैं तो रोटी खाते हैं, वो कदों दे मर चुके हो। उनका ईमान मेरे ख्याल के मुताबिक हर 5 मिनट बाद हाथ धोने वाले नालों ज्यादा पक्का है कि उन्होंने पता है जो बिस्मिल्लाह पढ़ के हाथ धोना रब सारे बीमारी जाले जरासीम मुका छोड़ दे। अपने ईमान को मजबूत करो, हजूर दा दीन ले आओ। कहे मुल्क कैसे चलेगा, मौलवियों के हाथ में मुल्क आ गया तो फिर मुल्क को कैसे चलाएंगे? मैं कह जी उत्तू पर्ची देख के अगर इंटरव्यू देने वाले नवाज शरीफ साहब मुल्क चला सकते हैं तो 4 सफे दी बुखारी दी हदीस जुबानी पढ़ने वाले खादिम रिजवी साहब भी चला सकते हैं। जे जरदारी साहब चला सकते हैं तो फिर जनाब आला खादिम रिजवी साहब भी चला सकते। मैनू एक बंदा कहता हजरत साहब फिर खजाने का क्या बनेगा, कैसे निजाम चलेगा? मैं कि तेनू इतनी टेंशन का दी, जिवें दा मर्जी चले साग डार नालों सुथरा चलेगा। खुदा दा खौफ करो, हुजूर दा दीन तख्त ले आओ। हुजूर दा दीन इंज नहीं होता कि अरबा खरबा दे असासे जमा करके रखो। मेरे आका दा दीन ऐसा है कि सोने दा इंज ढेर लाया ते हुजूर कहंदे ने वंडना शुरू होए ते इतना सोना बच गया। हुजूर ने फरमाया बिलाल मैनू राहत दे। की मतलब? किसी ने ले आए सोना ले जाए तो मैं फिर घर जावांगा, जदों तक ये तकसीम नहीं होना मैं घर नहीं जाना। सारी रात हजूर ने मस्जिद नबी गुजारी, उलमा बैठे ने पूछो ही ना खोलो। सारी रात मस्जिद नबी गुजारी, अगला दिन मस्जिद गुजारिया। अगले दिन असर नूं जरूरतमंद आए, उन्हें सवाल किया, हजूर ने उन्होंने जनाब सोना दिता ते इतना सोना होवे नबियां दा सरदार ते इंज हाथ झाड़ के खाली हाथ अपने घर टुर जाए ते सारा सोना गुलामां नूं दे जाए। असी उस निजाम दी गल करने कि हुक्मरान अपनी सोचण ते पहले अपनी आवाम दा सोचे। ये उदों ही होवेगा जदों तख्त मुहम्मद अरबी दा दीन आवेगा।